ایک آخری قصیدہ جی پنجابی بھی ہو گیا اردو بھی ہو گیا تے میرے بھائی بڑے تنویر جعفری صاحب یہ قصیدے لکھ دینے ہن میں تانوں قصیدہ سنانا ہے پنجابی تے انگلش رلا کے پڑھیے جی قصیدہ اگر تسی بول پاؤ تو میں پڑھا جی آو سو رب دی زمانے وچ چن کے علی نو سردار منیا اللہ دا شاہکار منیا سو رب سو رب اللہ دا شاہکار منیا سو رب دی سو رب دی زمانے وچ چن کے اللہ دار مالک الاتو السلام علیکم یہ ساڈے نال مقابلہ کردا ہے یا دے علی علی کہتے ہیں اس نو میں انگلش جواب دیتا مولوی صاحب ٹائی لا کے ویل ڈریس ہو کے عطر لا کے ٹی وی تے بیٹھ کے انگلش دی گلا کردا ہے ہن جس بندے نو انگلش نہیں اوندی اونوں تے سمجھ نہیں نا ہوے تو میرا دل کیتا میں مولوی نو انگلش دی گل کرا اس انگلش دی گل کیتی ہے میں اس نو جواب دیتا ہے او دا سارے کو جائیں او دا سارے کو جائیں میں دا نہیں میرا پھرا آ دے کے مباد المفتی آڑیا میرا علاقہ نو شہر ہے بندے حیران نے نو شہر ہے او گزا کرو پھر مل کے نعرہ ہے سارے وجہ کیا ہے میرے بزرگ بیٹھے ہیں سارے بندے انگلش نہیں جانتے ہوں میں ترجمہ کرنے لگا انتہائی توجہ میں پیدا یو ہیو نو سینس یو ہیو نو شیم علی احمد اللہ دزا نا سے او علی احمد اللہ دزا نا سے او ملا چرم چر کو جہایا دی گولی کھا اے میں سردارا نال کم نال لا واہ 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 سب کے جاوا ترجمہ سنیا جی ہے لڑی ملا شرم کر کچھ حیا دی گولی اے سردارا نال کم نال لا اسا منیا اے پیر علی نو تے کوئی نہیں سردار منیا تے حیدر بڑی مہربانی حیدری باجیو بسم اللہ واہ بھائی واہ نیاد ہن او لگ گئی جدوں میں چھڈن لگا مل کے نعرہ حیدری سچے جاواں بہت مہربانی دشمنی دی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے ایویں بیٹھے تھوڑے تو بہتر کون جاندا دشمنی دی وجہ کوئی نہ کوئی ہوندی ایویں بندے لڑدے نہیں دماغ خراب نہیں ہوندا بندے لڑے ایویں نہیں پیندے کوئی نہ کوئی وجہ ہوندی ہے وجہ کیا ہے میرے علی مصطفی شاہ دے نال اناد کیوں ہے دشمنی کیوں ہے وجہ کیا ہے وجہ دسی جی ریزن کیا ہے آئی نو دیٹ وائی یو آر اگینسٹ دی گیلیکسی بیکاز یو ہیو ناٹ یور فادر آئیڈنٹیٹی صدقے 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 انہاں ہتھاں دی خیر ہوے انہاں ہتھاں دی خیر ہوے ملا تو اج وی کوڑے آندا ہمی تو دے علی تیری تے اچھا تو محمد دے چڑے ہو نشان دے تے جھوٹا دعوے دار منیاں